فرمائنے جیرے ویلے حضور کرم فرمایا جڑا بلال سائیں کو میرے مدنی سائیں کلمہ پڑھایا بلال تا دل تے چٹکایا زبان دا ورد چا بنایا اٹھے تے کلمہ حضور دا باہے تے کلمہ حضور دا سنے تے کلمہ حضور دا جڑا امیہ بن خلف ظالم لٹھے حضور دا کلمہ پیا پڑھ دے او دشمن ڈاڑھا بلال ہینا آدھے و بلالا غلام میں نہیں کلمہ محمد دا پیا پڑھ دی وہ ساڑے بطن جتنی بھی ہیں انہیں کو مانے دا نبی محمد دا خدا جیرا ان کو چھوڑے دا نبی مایا دا چھوڑ دے آدھے ظالمان آنکھ جو چھوڑے اکھ گانڈا سونے محمد نال جوڑ دے مسلمانو جڑا بحث مبحثہ تھے جیڑا کچھ بلال علیندہ کوٹ دا گھوٹوں دا ترجمہ فرمیندہ فرمائنے بلال دے و یارا تو آدھی حضور دا کلمہ چھوڑ دے میں جند تانڈے ساں محمد دا کلمہ کائنہ چھوڑے ساں ہیرا ہوں میں بول نہ مڑ ساں تونے سر تھی ول 100 ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت یوں ایک دیدار دے بکھڑے مسلمانو ظالمہ دے گال سن تے کو ملک دی کھڑا میں تلوار چلے ساں گھاویں ٹکڑے ٹکڑے تھی ونے پرواہ نہ دے ساں آدھے ظالمہ جڑا تو ٹکڑے کروے سے میں نارے مرے ساں اکھے ساں سر لہو دی توبڑی یار ہیرے دی کھان سر ردیے فرید یہ یار ملے تاوی سستا جان مسلمانو آکھے جڑا میرے نصیب اچ مدینے دا سلطان ہوئے ایتا ایک جانے کروڑ واری میری جند قربان ہوئے مسلمانو ظالم مارن شروع کر دیتے جڑا مار مار تھکے وزنی پتھر چا سینے تے رکھیں دے دھوپ تے گرمی وچ تتی ریتے چا سمیں دے بدانے چمے خامرے دے لیکن صدقے ونیا بلال تو یا آہد آہد نارے یا محمد محمد نارے مسلمانو جڑا ظالم ظلم کریندہ بلال نارے مریندہ آکھے چاہے مجھ کو مار ڈالو جان سے دل پھرے گا نہ کبھی رحمان سے ہو گئی الفت مجھے قرآن سے ایسے تو نام میں ہٹوں ایمان سے آدھے ہون جند دیوان کم سوکھائے محمد نلگان ڈھاتروڑان کم اوکھائے مسلمانو اے ظالم ظلم کریں دے او محمد محمد دے نارے مریں دے مدنی دا یار یار غار یار مزار صدیق اکبر میرے محمد دا یار ٹردہ ٹردہ تے اتوں آگے دیکھے تاں او ظالم مریندا پہ اے آہد آہد دے نارے سنیندا پہ آپ نیرے گن فرمائنے بلالا او کٹیں دے تو نارے مریندی و یارا تو اچھی آواز نہ کر دل وچ یاد منا اپنا رب علیم بذات صدور بھاویں ستویں کمرے وچ لک کھڑے ہوں کوئی جان دا آپ غفور
یار زور دا ذکر کروں تا وال بھی سن دے ہولے ہولے ذکر کروں تا وال بھی سن دے ہمیں ہے یا کہنا اپنا یقین ہی ہے یا کہنا بلا ڈھلی سبحان اللہ کیوں پیم دیئے حضور دے رنگے ہوئے حضور دے عاشق بنتے سبحان اللہ کی تی کرو کمال تا انہیں دے جیرے جند بھولیے نے سونے محمد تے مسلمانو آج ہر بندہ کھیندے میں عاشق رسولاں کی ہو جی عاشق رسول نماز تے امدہ کانوی تے عاشق رسول کیا دے وہ داڑھی رکھوینا نبی تے عاشق رسول کیا دے وہ درود حضور تے پردہ نبی تے عاشق رسول کیا دیں نیکے نے امدہ نبی تے عاشق رسول کیا دیں یہ عاشقیں تے دیکھ سہی جو عاشق کی میں قربان یعنی تے آپ فرمائنے یار ہولے ہولے علوں والوی سن دے زور دا سڈ لوں والوی سن دے جڈا ساری خبرے میرے رب العالمین کو تو ہولے ہولے دل وچ یاد منا اپنے آپ کو دشمن کنوں بچا آدھے صدیقہ جی میں آکھی ای میں کرے ساں لیکن مسلمانو جی میں والبیا دیہارا آیا صدیق تردہ تے اٹھائیں آیا آدھے قسم رب دی ڈٹھم اوے کٹیندہ پہ محمد محمد پکریندہ پہ آکے حضور دا ذکر ول ول تھیندہ پہ آہد آہد دا نارا مریندہ پہ میں نیرے گیاں آنکھیں و بلالات کو روکیا بھی ہم یارا تو ہولے ہولے یاد منا آدھے صدیق تو بھی سچائیں میں بھی سچاں یارا ہوا حضور دا عاشق زبان کو تالا لاما دل کنو چھڑا یاد مناما کیوں ابو بکر اتوں ہور وچوں ہور ہو جاما بھلا ہو کہ میں عاشق عشق دا کیوں چور ہو جاما آپ فرمائنے یار اوتا دشمنے اوتا کافرے جے نارے مرے سے اوتے کو تکلیف آنے سے آکھے میں نے ڈٹھے سا لو وہندہ کھڑے ہنجھو وہندیاں کھڑین میں آکھے حضور دے صدقے جو تکلیف بھی مل دی آئی کلمے دے ذریعے جو تکلیف بھی مل دی آئی یارائے تکلیف ہے آکھے میں نے دیکھتے رومان اللہ مسکن پائے گے ٹہکارے مریں دے آکھے عاشق تھی تے جھنگالی کریں دی جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت کا کچھ مزہ ہی نہیں فرمانے ظالم بھاوے جتنی ظلم وسے سے بلال تا نارے مرے سے میرا عشق ہی ہو کچھ پکرے سے حلق پہ تیغ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ دل میں تیری یاد رہے مسلمانو جیرے ویلے ڈٹھے صدیق بلال دا عشق وال حضور کنے گے روندہ گے فرمائنے صدیقہ بھامیں جے جتنی ڈوکھونی میرے اگوں ڈیر وہے ڈاکائنوی وہ مجھمو محمد کو دکھیندہ کروی آج کی مجھئی ڈسامن تیرے ذمے ڈوکھ ونیامن میرے ذمے روتے آدھے ماہیا ایک حبش دا کالا بلال عشق رکھی بیٹھا تے محمد دے نالے میرا کریمہ اس ظالم تکلیفاں دے دے اے آہد آہد محمد محمد دے نارے مرے حضرت صدیق اکبر فرمائیں دن جائیں ویلے حضور کو گال میں ڈسائیے جدہ میں گال مکیے
گردن جھکائیے روندے روندے میرے محمد دی داڑھی پس گئی تے صدیق حضور دا رومن کڈا برداشت کرے دا صدیق اٹھے فوراً فرمائنے کیڑے پیاویندی آدھے ماہیا پہلے بلال روندا ہن لجپال روندا بیٹھے صحیح میں گھر دی رقم لے ساں تیڑا بلال خرید کرے ساں تے محمد کو تیڑا عاشق ملے ساں فرمائنے صدیقہ کلھے تے کو گھنڑ نہ دے ساں میں بھی حصہ وچ رلے ساں صدیقہ جڑا میرے یار دا مول مقامی میں محمد دا حصہ ہی وچ رلاں وہ مسلمانو جی اگر توجہ ہوئے ایک مصر دا شہرے جتھا یوسف نبی وکدا پہ بی بی زلیخا خرید کریں دی پئیے قانون تائی میں ہے ویاشکو محبوب وکدے رہندن محب پیسے بھریں دے رہندن لیکن صدقے ونیا اے بازار محمد اتھا محب وکدے پن محبوب قیمتاں دے دے پہ حضور